ماروے۔ اوہدے لڈو نال ٹھردا جداں دھوڑی۔ سکا نہ ملے ماں ایتھے ماں بلا۔ اودوں پچھے یعقوب نبی کدے زہرا دا مل خریدی اے۔ جتھوں سودا ہویا راس آلا، او یعقوب اوہدے کوں چھیڑ لڑک آئی۔ ناں بشیر قوم قریشی، او امتی آئے برسیندی ہڑکاں سلا۔ یعقوب نبی جویجیاں گیا بول پیغمبر تقدیر۔ اوئے اوسے پاسے آؤگی تے ڈھیر لا ڈلا۔ رووے ماں بشیر دی، کونج دے وانگوں کر کرلا ڈلا۔ غیبوں آواز آیا، صبر کر نی مائیے۔ پہوں تینوں بشیر ملیساں، پچھے پیارا یعقوب نبی دا۔ او نال آئے کرساں پسنا بھلا۔ سوہنے نین رات یوسف دے، اوئے بدن وی نال صاف گلاب لا۔ تیریاں تینوں معلوم سجیاں سائیاں، اوئے گر لا تے ڈوریا ہے نور دکھائے گلاں۔ تے نال آئے نہ کر میری میری بلیا۔ تے نال گیا لے وائے سنگرے سین، ہتھیں ناپ کے کلام دوات لا۔ اک دیہاڑے واندے چرخے تیریاں، اوئے کھبنا بجنا ای، تے وچوں لاٹھ نمانی کرنا دوئیں وڈا گلاں۔ تے ولی او مٹھی کھنی او درکھیے، او جیڑھی ڈبڑی ببڑی بولے سرا گلاں۔ تے اک دیہاڑے یار نوں پیڑ بدان تے ڈکنا، او جتھے کٹھے ہوون کول مخلوقاں دلا۔ تے مومن آکھ نبی دے کلمہ، او نیک جنات نوں جاون لئیا۔ سوہنے نبی دائیو، اس نے بار شفاعت لا۔ اللہ مالک نوں کراں یاد ہمیشہ، مینوں آسرا باغفور میاں۔ تے ہک دیہاڑے بھین یعقوب نبی دے بوہے دے اتے پرسوالن بن کے گئی آ میاں۔ آکھے منگنی آں فرزند پیارا، توں دیونے نام خدا میاں۔ یعقوب نبی آکھے گل رات یوسف چھڈ دے، دویاں یاراں دے وچوں جا لے میاں۔ بھین آہدی دویاں یاراں تیرے دی لوڑ نہ کائی۔ دینا تاں ہکے حضرت یوسف دی میرے ہتھیں بانہہ فدا میاں۔ اے نالے سخی تے شوم دا مسئلہ او، بھاویں فقہ لائے پڑھ لیا میاں۔ اللہ دا جیڑھی شے تے پیار تیرا سخیا، میری اوسے دے وچ نگاہ میاں۔ یعقوب بھین آہدی، جا لے جا حضرت یوسف نوں گھر آپ دے۔ یعقوب نبی حضرت یوسف نوں لے تے ٹر پیا۔ بھین رکھن دی پاروں او آہدی کھولیے دا لڑا میاں۔ گل حضرت یوسف دے جامہ پایا، کمر دے نال پھر چھڈیا رومال بنا میاں۔ یعقوب نبی حضرت یوسف نوں لے کے ٹر پیا، بھین رومال سنبھالیا۔ آہدی نشانی دادے ابراہیم دی، رومال لیو سی کھائیں لکا میاں۔ رومال حضرت یوسف کولوں لدھا، پھپھی رکھن دی پاروں تھیلیا چور بنا میاں۔ آہدی حکم دادے ابراہیم دا، چور نوں اساں پکڑ کے پر بنھنا وریندا میاں۔ یعقوب نبی آکھیا، اے حکم حد شرع دا، اتھے کوئی نہیں چلدا میرا لا میاں۔ یعقوب نبی ٹر گھراں نوں ٹریا، ٹریا رکھاں دے نیر وہا میاں۔ سال دوآ پُنا، پھپھی دے گئن پُج راتیں، او وی دنیا دے اتوں ٹری اپنی کھیڈ مکا میاں۔ یعقوب نبی حضرت یوسف نوں لے گیا گھر آپ دے، آہدا نور دتے اگے نہ لبھے نتا میاں۔ او نہ لیاں گارن نیکی دیاں او میاں، بھار بدیاں دے بیٹھا ای او جا میاں۔ ایدوں گئی لکھ جھگڑے دی، اودوں کسے نہ ڈٹھی اے بریت موار میاں۔ تے صابر ڈٹھن پیر امام حسین ہوری، اوئے جنہاں ڈیرے لان وچ کربلا میاں۔ تے مومن آکھ نبی دے کلمہ، اوئے نیکاں جنات نوں جاونا ای، جیہڑے ساڑ کے ٹرن بدیاں دے بار میاں۔ اللہ مالک نوں کراں یاد ہمیشہ، تیری قدرت ڈٹھے رنگ ہزاراں دے، کہ نوری ناری، خاکی آبی تے سبھناں تے فضل بہاراں دے۔ شاہ حضرت علی نوں دتا عناد نویکلا، جس تقوے رکھے پاک مولا دیاں کاراں تے۔ غصے تے سبھے گل کفران دی، گھتی نپ کے گا تلواراں دی۔ ہک یعقوب نبی دے بوہے تے رکھ سنیندا، ہر دم رہندا وچ بہاراں دے۔ امل کستوری نالوں اوہدے وچوں او سوہنیاں دے مشک بکاراں دی۔ پتی اوہدے ریشم توں پتلے، بردے ریس نہ کردے کہ بوٹے چمبے دیاں گھاڑاں دے۔ سدوں ٹھاٹھ پئے کڈھدے، جیویں لال پروتے کھلوندے تے ٹاہراں دے۔ او درخت وی ساوا، طوطے وی ساوے، رل جاندے روپ انواراں دے۔ بولن تاں وحدہ ہو، جیویں اللہ ہو دیاں کردے وچ پکاراں دے۔ او درخت دی چھاں رحمت دی بھری ہوئی، جو کوئی بہے ہیٹھ نال یقین دے۔ کٹے جاندے سو دکھ بیماراں دے۔ او درخت امری لگنا۔ ڈھولے دا کیا سنان دیو کاں، کو پتہ سو لگسی۔